خامن تے اوکھا ویلا آ جائے، مصیبت دا وقت آ جائے، انہوں تانے نہیں مارنے، انہوں گلاں نہیں سنانیاں۔ جویں اج دا ساڈا ماحول بنیا ہویا ہے، ساری زندگی لیا کما کما کے کھواندا رہیا، پلاندا رہیا، کھلاندا رہیا، پہناندا رہیا۔ چند دن مشکل آ گئے تے کہن لگ پی مینوں تیرے گھروں لبھیا ہی کیے، میں تیرے گھر آ کے کھٹیا ہی کیے۔ نہ میری بہنا نہ شکری نہ کریا کر، بالخصوص اس دور اندر جدوں مہنگائی دی چکی دے اندر لوگ پستے پہنے، غربت دی چکی اندر پستے پہنے، جنہیں سارا دن مزدوری کر کے 1000 روپیہ کمانا ہے۔ اللہ دی بندی انہیں کڑے کڑے تیرے چاہ اٹھانے نے، کی تیرے واسطے کرنا ہے۔ اپنے خامن دی عزت کریا کر، زندہ ہے تے لوگ تینوں عزت دی نظر نال ویکھدے نہیں۔ اگر انہوں کچھ ہو گیا تے جاننی ہے پھر بیوہ عورتاں نال معاشرے دا کنج دا سلوک ہے۔ اپنے خامن دا دل نہیں توڑنا۔ اللہ اکبر، نالے خاندانی بندے تے او ہوندے نے، اللہ اکبر، جڑے مصیبت دے وقت نال کھلوتے ہون، جڑے پریشانی دے ویلے نال کھلوتے ہون۔ او بھی قاضی عورت ہے جڑی سوکھے ویلے نال تے اوکھے ویلے شکوے کرن لگ جائے۔ اے سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی عنہا دی سیرت تے غور کرنا۔ ماں جی امی خدیجہ دا جدوں نکاح ہویا میرے پیغمبر دے نال، جان دیو سیدہ خدیجہ کون؟ اتنی امیر عورت ہے کہ انہاں دے قافلے جڑے جاندے سن تجارت والے، انہاں دے جناب جڑے اللہ اکبر لگائے جاندے خیمے، انہاں دیاں رسیاں سونے دے کلاں نال بنیاں جاندیاں سن۔ اتنی امیر عورت تے مکے دا ہر بڑے تو بڑا چودھری چاہندا سی خدیجہ میرے نال نکاح کر لوے، مگر اللہ دی رحمت ہوئی، امی خدیجہ نبی پاک دے نکاح اندر آ گئیاں تے اللہ دے نبی اگلے دن پریشان بیٹھے نے تے ماں جی فرماتی نے سونے ہوں کی گل ہے، کیا خدیجہ نال نکاح کر کے تسی خوش نہیں، راضی نہیں؟ آقا فرماندے نے خدیجہ ایسی بات نہیں، سوچدا اس گل نو پیاواں، تو دولتاں والی ہے تے میرے کول دولتاں کوئی نہیں، تیرے کول مال بڑا ہے تے میرے کول مال کوئی نہیں، تے مینوں دولتاں نال پیار بھی کوئی نہیں، میں دولتاں دا سکا بھی کوئی نہیں، تے ماڑے تے امیر بندے دا کیویں جناب اللہ اکبر گزارا ہوئے گا؟ دولتاں والیاں نوں دولتاں تے مان بڑا ہوندا ہے، اللہ اکبر، تے کیویں میری تیری زندگی دا سلسلہ چلے گا؟ تے سیدہ فرمان لگیاں سونے ہوں کنج دی گل کیتی جے، جدوں خدیجہ کڑے نکاح چاہ گئی، ہن دولتاں کوئی پیچھے تے نہیں رہ گئیاں۔ اللہ اکبر، لو سونےو ساری دولت میرے نبی دے سامنے ڈھیر کر دیتی سیدہ امی خدیجہ الکبریٰ نے، تے فرماندیاں نے آقا جی لو اج تو بعد خدیجہ بھی تواڈی ہے، خدیجہ دا مال بھی تواڈا ہے۔ کیسی عظیم عورت ہے، اللہ اکبر، بیوی ہووے انج دی ہووے، ایڈا سونا کردار، پیارا رویہ، اللہ اکبر۔ اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ مصطفیٰ کی حسنین کی ہے نانی، اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ مصطفیٰ کی حسنین کی ہے نانی، اماں خدیجہ میرے نبی کے لب کی مسکان بن گئی ہے، تسکین مصطفیٰ کا سامان بن گئی ہے، شرم و حیا کی ملکہ ملک وفا کی رانی، اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، میرے نبی کے گھر کا سنگار بن گئی ہے، غم خار کے لیے بھی غم خار بن گئی ہے، غم بانٹتی ہے اس کے وہ جو دین کا ہے بانی،
اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ مصطفیٰ کی حسنین کی غنانی، اماں خدیجہ کی میں۔ اللہ اکبر۔ ماں جی سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر نو دلاسے دے رہیاں نے تے نال میرے نبی دیاں صفتاں بیان کر رہیاں نے، نال نبی پاک دیاں تعریفاں کر رہیاں نے۔ سونیا کلا واللہ ما یخزیک اللہ ابدا، فرمایا سونیا محبوبہ اللہ دی قسم ہے اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا۔ او دی وجہ کی ہے؟ ماں جی فرماندیاں نے انک لتصل الرحم، کیونکہ تواڈے اندر بڑی بڑی خوبی پائی جاندی ہے، تسی صلہ رحمی کرنے والے، ڈر گزر کرنے والے، تسی معاف کرنے والے، رشتے ناتے جوڑن والے انسان ہو، تسی نفرتاں نہیں پھیلاندے، تسی محبتاں منڈن والے انسان ہو۔ انک لتصل الرحم، فرمایا تسی رحم کرنے والے ہو، صلہ رحمی کرنے والے ہو۔ اللہ اکبر۔ ویر جی اگر تسی بھی چاہندے ہو کہ لوگ چنگے لفظیں چ یاد کرن پھر صلہ رحمی کریا کرو، رشتے ناتے جوڑنے نے، رشتے ناتے توڑنے نہیں نے، صلہ رحمی کرنے والے بن جو۔ صلہ رحمی دا مطلب پتہ ہے کی ہے؟ میں دو زاویہ آپ دے نال تانوں سمجھاواں۔ پہلا زاویہ صلہ رحمی دا مطلب ہے جڑا لفظ صلہ رحمی ہے اے رحم وچوں، اے رحم وچوں۔ اللہ اکبر۔ جڑے ماں دے رحم دے رشتے نے انہاں نال خصوصی محبتاں کرنیاں نے، یعنی خاندانی جڑے اللہ اکبر آپ تواڈے خاندان دے جڑے لوگ نے بہناں دے نال پیراں نوں چھڑکاں نہیں مارنیاں، گھروں تکے نہیں مارنے، بھراواں نال لڑائیاں نہیں پانیاں۔ اللہ اکبر۔ ساڈا تاں معاشرے تے پہنچیا پیا ہے، صدقہ بھرا بیمار ہوئے تے اسی تیمارداری نہیں کرن واسطے